سلطان الولیاء حضرت سخی شاہ حبیب دے آج دے یونیورسٹی سرپرستی محترم جناب ماہر بشیر احمد صاحب فرمے دے پن اور میری جماعت دا خوبصورت حوالہ میری جماعت دا عظیم نا ساری آج دی محفل دی نگرانی فرمے پن حضرت علامہ مولانا محمد نواز نورانی صاحب اباب دی وقار ولید عرس دی محفل جدا ساج ونجے تمہیں کہ عرس احد دے پاک شہیدان دا ذرا ہاتھ چاہ کے نبی دے ناتے گج بج کے سبحان اللہ عرس احد دے پاک شہیدان دا خود سائیں کیتا ایوی سنت عرس احد دے پاک شہیدان دا بخاری شریف دی روایت ہے میں تو صرف علماء دے قدمہ دی خاک عرس احد دے پاک شہیدان دا خود سائیں کیتا ایوی سنت ہے تے ولی دے قرب وچ کھڑ منگنا حضرت زکریا دی سنت ہے تے ولی دے قرب وچ کھڑ منگنا حضرت زکریا دی سنت ہے بیٹھے بادی قبر تے پاک نبی بیٹھے بادی قبر تے پاک نبی سن حضرت جی سنت ہے تے مزمل روکنا پیرا تو کہیں 420 دی سنت ہے تے مزمل روکنا پیرا تو کہیں 420 دی سنت ہے کہ اسائیں در تے آئے جو ہیں خالی تا بالکل نہیں ونگنا نا اے در ہے پاک ولیاں دا جڑا سخی دے خزانے لٹنے ہاتھ چاہ کے آکے سبحان اللہ اے در ہے پاک ولیاں دا اتھوں آج شہنشاہ پنویں دن اے در ہے پاک ولیاں دا اتھوں آج شہنشاہ پنویں دن لا خوف ایجے لا حزن ایجے لا خوف ایجے لا حزن ایجے جو مالک دے بن ہنویں دے آصف بن برخیا دیگال کسن حیران پریشان جنویں دے ہوئے ذات دا کتا در مہکے ہوئے ذات دا کتا در مہکے ولیاں تو جنت گھنویں دے ہوئے ذات دا کتا در مہکے ہوئے ذات دا کتا اساں تساں دا خوش قسمت ہے گاویں گناہگار ہے ولی دی چوکھڑ دے آئے بیٹھے ہیں مگر ہوئے ذات دا کتا در مہکے ولیاں تو جنت گھنویں دے اب آبے دی وقار تے ولی دی شادی تے آون والے خوش نصیب جتنے بھی آئے وے میں ہن تو آپ کو پیر دا ذکر سنا میں لگا ذرا سبحان اللہ چوتھی مصرع تے میں ضرور چاہساں اب آبے دی وقار تھئی قربت قرب قریب جیکو تھئی قربت قرب قریب جیکو ملیا کیا خوب نصیب شان عجیب تھئی قربت قرب قریب جیکو ملیا کیا خوب نصیب شان عجیب مخلوق خدا تک پہنچ ونجے اعلان کتائی خطیب ہویا ادیب کوئی کھن آوے زنگ لگے دل آئے کوئی کھن آوے زنگ لگے دل دل صاف کرے طبیب ڈاٹھا نصیب تے مزمل رب تے کھنویں دے اے رب دے ڈھیر قریب شاہ حبیب شاہ حبیب آگ چھوڑا اپنے ولی دے نا دے اپنے پیر دے نا دے سبحان اللہ تے مزمل رب تے کھنویں دے اے رب دے ڈھیر قریب اے رب دے ڈھیر قریب سخی شاہ حبیب اب آبے دی